واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا محمد واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا محمد واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا محمد واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا عرب دی اجڑی دھرتی نوں عرب دی اجڑی دھرتی نوں چرن لاوے میں بیٹھا سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر محمد واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا محمد واگ دنیا تے کوئی آوے میں بیٹھا عرب دی اجڑی دھرتی نوں عرب دی اجڑی دھرتی نوں چرن لاوے میں بیٹھا محمد واگ دنیا تے کوئی آوے میں پتھر مارن جڑے سونا دعائیں نال لاوے سبحان اللہ پتھر مارن جڑے سونا دعائیں نال لاوے پورے گڈیاں تکبیر دینا دعا ہرگز نہ فرماوے جھل جھل پتھر ول ول کوئی جھل جھل پتھر ول ول کوئی جھل جھل پتھر ول ول کہ سمجھاوے میں بیٹھا کوئی جھل جھل اللہ اکبر اللہ اکبر نعرہ تکبیر کو آتے تو نہ دی آستے نہ کھڑا دی ایک دو سبحان اللہ پتھر مارن پتھر مارن جڑے سونا دعائیں نال لاوے پتھر مارن جڑے سونا دعائیں نال لاوے پورے کنڈیاں تے پھر بھی دعا ہرگز نہ فرماوے کوئی جھل جھل پتھر ول ول کوئی جھل جھل پتھر ول ول کہ سمجھاوے میں بیٹا کوئی جھل جھل پتھر ول ول کہ سمجھاوے میں بیٹا عرب دی اجڑی دھرتی نوں چرن لاوے میں بیٹا محمد واگ دنیا تے جہاں سارا ہووے دشمن خدا دا دین پہنچائے سبحان اللہ بے شک